جی السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاڈا اپنا ویر پنجابی ادبی شاعر دکھی ریاض بھٹی۔ تساں دوستاں واسطے بہت خوبصورت پنجابی شاعری لے کے حاضر ہویاں تے اور میرے نال ہن بھائی توکل صاحب، انہاں کولوں وی کلام سندے ہاں۔ تے جیہڑے ویر میرے چینل تے نویں ہن، او مہربانی کر کے سبسکرائب کر لو، نال ہی گھنٹی دے نشان تے کلک کر لو، تاکہ ہر آنے والی نویں ویڈیو تساں دوستاں تک پہنچ جاوے۔ شعر پیش کر رہیا کہ مجبور دیاں مجبوریاں توں فائدہ آپ اٹھایا نہ کر۔ گھاٹے دے کے چن مجبوراں نوں نفع یار کمایا نہ کر۔ توکل بھائی، او رزق حلال دا نہیں ہوندا۔ او رزق حلال دا نہیں ہوندا، حق کسے دا کھایا نہ کر۔ دوزخ دا بالن اپنے واسطے دکھی ریاض بنایا نہ کر۔ واہ جی واہ، کیا بات ریاض صاحب، بہت اچھا۔ مہربانی۔ رنگ رنگ دی دنیا اے بہوں ساری، پکا ہووے ہک رنگ چنگا۔ واہ۔ جیہڑا کھر کے جھب نہ لے جاوے، رنگ اوسے دا سنگ چنگا۔ واہ۔ تے پڑھ شکر توکل حلال کما، رب سوہنے توں منگ چنگا۔ واہ جی واہ۔ حق ہور دا مار کے رج کھانا، بندہ اس نالوں تنگ چنگا۔ واہ واہ، کیا بات ہے، زبردست۔